السلام علیکم۔ جمعہ مبارک جی تمام دوستاں نوں، دسمبر دا آخری جمعہ۔ اج 23 دسمبر 2022 آ جی، جمعے دا دن آ۔ تے ساڈی ہیگی سی پانی دی واری۔ تے صبح صبح اج دھند وی بڑی آ تے ٹھنڈ وی چنگی آ۔ تے میں کہیا دوستاں نوں صبح صبح دا اج سیر کراؤندے آں، وکھاؤندے آں کہ ساڈے علاقے دے وچ کداں دا موسم آ۔ اج دوسرا تیسرا دن آ، دھند کافی پے رہی آ۔ اس توں پہلے جیہڑی زیادہ گرمی ہوندی سی، دھند وی اینی کوئی نئیں سی پیندی، تریل وی کوئی نئیں سی پیندی۔ دھند جیہڑی آ گندم دی فصل واسطے بہت اچھی چیز آ۔ اساں دکھاؤندے آں کہ دھند نال اینا دھند وا کہ درخت جیہڑے اپروں پانی نا چو رہیا ترپ ترپ۔ تہانوں دکھاؤندے آں کہ کنا چکڑ ہویا پیا سڑکاں اپر۔ ایہہ جیہڑا پانی جیہا دوستو، ایہہ کوئی بارش وی دا پانی نئیں ہیگا تے نہ ہی کوئی پانی چھڑکیا۔ ایہہ درخت آ چو رہے آ، ترپ ترپ کرن ڈئے آ۔ تہانوں دکھاؤندا میں ہنے۔ ایہہ آواز محسوس کریو۔ ایداں پانی چو رہیا۔ تے ویکھ لو، جیہڑی حدِ نگاہ نا، ایہہ تقریباً وگھا کہ 4 کنالاں دا تقریباً مطلب نظر آ رہیا وا۔ تے باقی سارا نھیرا ہی اے دور دور تیکر۔ ایہہ چیک کرو جی، ایہہ ساڈا سوہنا پنجاب، پنجاب دی دھرتی۔ کھیتی نال اپنا لگاؤ آ دوستو، چیک کرو، صبح صبح جیہڑی ہریالی آ، کیا ہی نظارے آ، سبحان اللہ۔ ہن میں پانی بنھ لاں تے فیر تہاڈے نال اگے شیئر کردے آں آپاں۔ پانی بنھ کے اسیں آ گئے آں دوستو موٹر سائیکل تے۔ تے ہن پانی اگوں سانبھدے آں، ٹوکاں شوکاں کھولدے آں۔ ایہہ پانی پینا شروع ہو گیا جی ٹوکاں نوں۔ اک ایہہ نکا کھول دتا اسیں تے اک نکا اوہ اگے کھول دتا۔ تریل بہت آ۔ تے ایہہ زمیندارا جیہڑا ایڈا سوکھا وی کم کوئی نئیں گا۔ رات ساری سردی وچ پانی، کدی گرمی وچ پانی، تے ٹھر جاندا بندہ۔ اج تہاڈے نال اک چیز شیئر کرنی آ سارے زمینداراں بھراواں نال کہ سردیاں دے وچ رات نوں پانی لاؤن واسطے جیہڑا سب توں وڈا جیہڑا مسئلہ ہوندا نا، اوہ جتیاں دا مسئلہ ہوندا کہ پیر خراب، جتی بھر جاندی، بند بوٹ وی ہووے کوئی تاں اوہ پانی دے نال بھر جاندے آ یا ٹھنڈ لگی رہندی آ۔ تے اسیں ایہدا حل لبھیا جیہڑا میں تے 1 سال ہو گیا استعمال کر رہیا، تہانوں دکھاؤنا۔ ایہہ جی آ لانگ بوٹ آ، ایہہ ربڑ دے آ، بڑے بہترین آ، چیک کر لو۔ تے ایہہ نا سردیاں نوں پانی لاؤن واسطے نا ہر زمیندار دے کول ہونا بہت ضروری آ۔ ایہہ بوٹ جیہڑے آ ہر زمیندار بھرا کولوں لازمی ہونے چاہیدے آ، تاکہ سردی نوں پانی لاؤنا ہووے نا، کھاد پاؤنی، سپرے کرنی، تے جراب پونچے جیہڑے آ ٹراؤزر اوہ وچ کر لو بوٹاں دے تے نسے پھرو جداں مرضی، نہ ایہہ لتھدے، پانی دے وچ وڑ جاؤ بے شک، اور ایہدے وچ پانی وی نئیں جاندا۔ زیادہ گہرا پانی ہووے تاں اوہ ہی جاندا، یعنی کہ کھالے وغیرہ وچ وڑو تاں اوداں فصل وچ پھردے رہو، پانی نئیں جاندا تے بندہ ٹھنڈ توں بچیا رہندا۔ ٹھنڈ اج کافی اے کیونکہ ہوا وی نال چلن ڈئی اے۔ تے دسیو نالے میں کمنٹ وچ کہ کداں دا ساڈا آئیڈیا آ جتیاں والا۔ نالے میں تاں کہاں گا سارے زمیندار بھرا جیہڑے آ نا، جنہاں نے رات نوں واریاں یا دنے وی واری ہے، سردی نوں پٹھے وڈھنے آ، تے یا کنک نوں پانی لاؤنا وا یا سپرے کرنی آ، تاں بہت اچھی چیز آ۔ تے کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا وا۔ دعاواں چ یاد رکھیو۔ ایہدے نال ہی دیو سانوں اجازت۔ اللہ حافظ۔